یہ ہے 1947 والا ایک گرودوارہ، جہاں پر اب بچوں کی دینی تعلیم کا مدرسہ بنا ہوا ہے۔ 1947 کو جب ہندو سکھ یہ علاقہ چھوڑ کر چلے گئے تو اس خالی عمارت میں انڈیا سے آنے والے ایک علماء فیملی نے نہ صرف اس عمارت کو آباد کیا بلکہ یہاں پر مدرسہ بنا دیا اور کسی نے یہاں پر رہائش اختیار نہیں کی۔ یہ میں آپ کو بتاتا ہوں، دکھاتا ہوں، یہ اس کی سیڑھیاں ہیں۔ اوہی دوستو، پرانے وقت دیاں سیڑھیاں ہیں جی۔ ایہہ دیکھو تسی، بزرگاں دیاں نشانیاں، لکڑ دیاں سیڑھیاں تے لکڑ دا ہی جیہڑا نا جنگلا لگا اے۔ ایہہ دیکھو نا، پتہ چل رہیا اے کسے دور دا۔ ایہہ جناب اک شاہکار ہیگا اے سلانوالی، جو کہ ضلع سرگودھا دی تحصیل اے۔ ایہہ اوہدے وچ اک ہی پرانی وڈی عمارت بچی اے، اوہ وی اس لئی بچی اے کہ ایہدے چ مدرسہ اے، ورنہ ہو سکدا کوئی قبضہ کر لیندا یا ایہنوں ڈھاہ کے تے ایتھے ہور کوئی چیز بن جاندی۔ لیکن ایتھے آ کے پتہ چلیا کہ ایتھے ہن تک ہزاراں بچے تعلیم حاصل کر کے اپنے اپنے شعبیاں دے وچ کامیاب ہو چکے نیں۔ ایہہ دیکھو نا، ہر طرف بچے تعلیم حاصل کردے نظر آ رہے نیں۔ تے ایہہ وی جناب دیکھو اتے، ایہہ پرانیاں عمارتاں، پرانے چھتن بنے نیں۔